اک تاں پاکستان دے وچ بڑی ہلچل ہے، دوجے پاسے مشرق وسطیٰ تے جیہڑی جنگ لگی ہوئی ہے، اوہ ہر لنگھدے دن دے نال مزید ودھدی پئی ہے، ختم نہیں ہوندی پئی اور ایہدے اثرات اک نویں محاذ دے اتے پہنچ گئے ہے اور ہر چیز نوں آپدی لپیٹ وچ لیندے پئے ہے۔ اک پاسے ایران امریکہ دے درمیان کشیدگی دوبارہ خطرناک حد تک جیہڑا نا ودھدی پئی ہے، دوجے پاسے خلیجی ممالک ہووے، انہاں دے وچ وی جیہڑا تنازعہ ہے نا، اوہ براہ راست جیہڑے اوہدے اثرات نیں، اوہدے توں اوہ خود نوں محفوظ رکھن دی کوشش کردے پئے ہے۔ اور اسی دوران شام دے وچ اسرائیل دے اک تازہ حملے نے ترکی اور اسرائیل نوں فیر اک واری اک دوجے دے آمنے سامنے لیا کے کھڑا کرتا ہے۔ یعنی معاملہ ہن صرف ایران، امریکہ اور اسرائیل تک محدود نہیں رہیا، بلکہ خطہ اک ایسے خطرناک جال دے وچ پھسدا ہویا دکھائی دیندا پیا ہے، جتھے اک محاذ دے اتے ہون والی پیش رفت دوجے محاذ دے اتے وی اثر پاندی پئی ہے۔ سب توں پہلے آپاں گل کردے ہاں متحدہ عرب امارات دی، کیونکہ اج دی سب توں وڈی اہم خبر ایہی ہے کہ امارات نے ایران دے نال تمام جیہڑے تجارتی، کاروباری اور مالی معاملات جیہڑے نیں، اوہ غیر معینہ مدت واسطے معطل کرن دا اعلان کرتا ہے کہ بھئی آگے چل نہیں سکتے ہم لوگ۔ اور ایہہ فیصلہ اوس ویلے سامنے آیا جدوں اماراتی حکام نے دعویٰ کیتا کہ ایران توں داغے گئے دو بیلسٹک میزائل امارات دے ول آئے نیں، جنہاں دے وچ اک اماراتی سمندری حدود دے وچ ڈگیا، جدکہ دوجا جیہڑا ہے اوہ سمندر دے وچ ڈگیا۔ ایران نے اس الزام دی تردید کیتی ہے اور آکھیا ہے کہ اوہنے امارات نوں نشانہ نہیں بنایا۔ اور ہن ایتھے اصل سوال ایہہ ہے کہ اگر ایران اور امارات دے درمیان پہلے ہی کشیدگی موجود سی اور ہیگی سی، تاں فیر تجارت اور مالی معاملات مکمل طور دے اتے معطل کرن دا فیصلہ ایہہ اینا اہم کیوں ہے؟ وجہ کی ہے ایہدی؟ ایہدی وجہ ایہہ ہے کہ ایران اور خلیجی ریاستاں دے تعلقات صرف اور صرف سیاسی نہیں، بلکہ انتہائی اہم معاشی روابط وی رکھدے ہے۔ امارات خاص کر کے خطے دے وچ تجارت اور کاروبار دا اک بہت وڈا مرکز ہے، جدکہ ایران دے ولوں وی اک خلیجی راستے اور بالخصوص جیہڑا ہے نا دبئی دے نال تجارتی روابط ہمیشہ توں اہم رہے نیں۔ اور ایہی گل ہے کہ جدوں ابوظہبی کہندا ہے کہ ایران دے نال تمام تجارتی اور مالی لین دین جیہڑا ہے نا اوہ روک دتا جائے گا، تاں ایہدا اثر جیہڑا ہے اوہ صرف سفارتی سطح دے اتے نہیں، بلکہ کاروباری اور معاشی سطح دے اتے وی پیندا ہے۔ اور ایہی اس چیز نوں دلچسپ بناؤندا ہے کہ ایران مسلسل ایہہ موقف اختیار کردا آیا ہے کہ خلیجی ممالک نوں امریکہ اور اسرائیل واسطے اپنی جیہڑی سرزمین ہے یا فضائی حدود ہے، اوہ استعمال نہیں ہون دینی چاہیدی۔ دوجے پاسے جیہڑے خلیجی ممالک ہے، اوہ کہندے ہے کہ اوہ اس جنگ دے وچ فریق نہیں بننا چاہندے ہیگے اور اوہ آپدی سرزمین نوں کسے دے اتے وی حملے واسطے استعمال نہیں ہون دینا چاہندے۔ لیکن ہن اگر ایران دے ولوں وی جیہڑا نا اوہ میزائل حملے دا الزام سامنے آندا ہے، چاہے ایران ایہنوں تسلیم کرے یا نہ کرے، تاں خلیجی ریاستاں واسطے آپدے دفاع اور امریکہ دے نال سیکیورٹی تعاون نوں مزید مضبوط کرنا تقریباً ناگزیر ہو جاندا ہے۔ اور اسی پوری صورتحال دا سب توں وڈا مرکز ہیگا ہے آبنائے ہرمز۔ آبنائے ہرمز دنیا واسطے صرف اور صرف اک سمندری راہ نہیں، بلکہ اک عالمی توانائی دی اک شاہرگ سمجھیا جا رہیا ہے۔ ایہہ جنا رولا بنیا پیا نا، ایہہ آبنائے ہرمز دے کر کے ہی بنیا۔ دنیا دے تیل اور LNG دے اک وڈے حصے دی جیہڑی نقل و حرکت ہے، اوہ اسی راہ تھانی ہوندی ہے۔ اور اسی واسطے جدوں ایران کہندا ہے کہ آبنائے ہرمز اوس ویلے تک نہیں کھلے گی جدوں تک امریکہ اوہدیاں پوریاں شرطاں نہیں مندا، تاں ایہدا مطلب صرف ایران اور امریکہ دے درمیان اک سیاسی تنازعہ نہیں ہے، بلکہ پوری عالمی معیشت واسطے اک بہت وڈا خطرہ ہے۔ ایران دے ولوں ایہہ شرائط سامنے آئیاں نیں کہ انہاں دے وچ امریکہ دی طرفوں ایرانی بندرگاہاں دی جیہڑی ناکہ بندی اوہ ختم کرو، تیل دے اتے پابندیاں اوہ چکو، منجمد جیہڑے ایرانی اثاثے نیں انہاں نوں بحال کرو اور فوجی دھمکیاں اور کارروائیاں ایہہ فوری طور دے اتے روک دو۔ ایہہ شرطاں شامل نیں۔ یعنی تہران دا پیغام کافی واضح ہے کہ اگر امریکہ چاہندا ہے کہ آبنائے ہرمز دوبارہ اک معمول دے مطابق کھلے، تاں پہلے فیر واشنگٹن نوں ایران دے نال کیتے گئے آپدے عبوری معاہدے دی شرائط دے اتے واپس آنا پئے گا۔ جیہڑیاں منیاں سی چیزاں، اوہ تسی توڑیاں، ہن دوبارہ واپس آؤ۔ لیکن جناب والا، ایتھے مسئلہ ایہہ ہے کہ امریکہ اور ایران دونوں ایس ویلے اک دوجے توں رعایت لین دی پوزیشن دے وچ نظر آندے پئے ہے۔ اگر تسی کہو کہ رعایت دین دی پوزیشن دے وچ ہے، تاں رعایت دین دی پوزیشن دے وچ بالکل نہیں ہیگے۔ امریکہ دا موقف ہے کہ ایران دے اتے دباؤ جیہڑا ہے اوہ برقرار رکھیا جائے گا، جد کہ ایران کہندا پیا ہے کہ اگر سفارتکاری ناکام ہوئی تاں اوہ مزید سخت اقدامات کرے گا۔ اور ایرانی حکام تاں پہلے ہی خبردار کر چکے نیں کہ اگر امریکہ معاہدے دے اتے عمل درآمد نہیں کردا تاں ایران جیہڑا ہے اوہ فوجی طور دے اتے اک مزید سخت جواب وی دیوے گا۔ اوہدا فوری اثر جیہڑا ہے اوہ عالمی مارکیٹ دے اتے نظر آئے گا۔ ساڈے اتے تاں بہت زیادہ نظر آندا ہے، پاکستان دے اتے۔ آبنائے ہرمز دے مستقبل دے بارے دے وچ غیر یقینی صورتحال نے تیل دیاں قیمتاں نوں دوبارہ جیہڑا نا اوہ اُتے ول دھکیلنا شروع کر دتا ہے۔ ایون کہ 19 اگست نوں برینٹ خام تیل دی قیمت تقریباً 91 ڈالر فی بیرل توں اُتے چلی گئی ہے، جدکہ جیہڑا امریکی خام تیل ہے اوہ وی تقریباً 85 ڈالر فی بیرل تک گیا۔ اور ہن ذرا تسی امریکہ واسطے اس جنگ دی اک ہور جیہڑی وڈی قیمت اگر تسی اوہ دیکھو تاں امریکہ دے اسٹریٹجک پیٹرولیم ریزرو یعنی ہنگامی تیل دے ذخائر جیہڑے نیں اوہناں دے وچ 1983 توں بعد کافی جیہڑی کمی ہے اوہ دیکھی گئی ہے، بلکہ کم ترین سطح تک پہنچ گئی ہے۔ اور تازہ ترین اعداد و شمار دے مطابق امریکی اسٹریٹجک ذخائر دے وچ تقریباً 298.7 ملین بیرل تیل رہ گیا ہے، یعنی ایہہ پہلی واری 300 ملین بیرل توں وی تھلے آیا ہے۔ جدوں 1983 دے وچ ایہدا ریکارڈ موجود ہیگا ہے اور تسی دیکھ سکدے ہو کہ سال دے آغاز دے وچ ایہی ذخائر جیہڑے نیں اوہ تقریباً 415 ملین بیرل سی۔ تاں تسی اس فرق نوں سمجھو کہ صرف چند ہی مہینیاں دے وچ امریکہ نے آپدے ہنگامی جیہڑے ذخیرے سی، اوہناں دے وچ بہت وڈی مقدار جیہڑی نا اوہ مارکیٹ دے وچ پا دتی، تاکہ جنگ دے نتیجے دے وچ پیدا ہون والی عالمی سپلائی دی جیہڑی کمی ہے اور قیمتاں دا جیہڑا دباؤ ہے، اوہ گھٹ کیتا جا سکے۔ مارچ دے وچ امریکی انتظامیہ نے مجموعی طور دے اُتے 172 ملین بیرل تک جاری جیہڑا نا اوہ کرن دی ایہنوں اجازت دتی ہے۔ مقصد کی ہے؟ مقصد ایہہ ہے کہ عالمی مارکیٹ تے جیہڑا تیل ہے، اوہدی فراہمی برقرار رہے، لیکن کدوں تک؟ اور اگر تیل دیاں قیمتاں دے اُتے قابو کرنا ہے، کدوں تک؟ اگر آبنائے ہرمز مزید جیہڑا نا اوہ 6 مہینے تک بند رہندی ہے، تاں کی امریکہ ایسے طرح کردا رہے گا؟ امریکہ دے آپدے تیل دے ذخائر وی ختم ہو جان گے۔ اگر جنگ لمبی ہوندی ہے تاں مسئلہ صرف ایہہ نہیں ہے کہ تیل مہنگا ہو جائے گا، اصل مسئلہ ایہہ وی ہوندا ہے کہ ہنگامی ذخائر جیہڑے نیں اوہ دوبارہ بھرن دے وچ وی وقت لگے گا۔ ایہی گل ہے کہ جیہڑا امریکہ اس طرح کردا پھردا ہے، اس بحران دے وچوں نکلے گا کیویں، اوہنوں کس طرح استعمال کرے گا؟ ایران دے نال جاری جیہڑا تنازعہ ہے، اوہ صرف اور صرف میزائلاں، جنگی جہازاں اور آبنائے ہرمز دا مسئلہ نہیں ہے۔ ایہہ امریکہ دی توانائی دی حکمت عملی اور عالمی تیل مارکیٹ واسطے وی اک بہت وڈا امتحان بن چکیا ہے۔ اور ایہی وجہ ہے کہ اگر آبنائے ہرمز طویل عرصے تک معمول دے مطابق نہ کھلی تاں ایہدا اثر صرف امریکہ اور ایران تک نہیں رہے گا۔ پاکستان، بھارت، چین، جاپان، جنوبی کوریا اور یورپ سمیت دنیا دیاں وڈیاں وڈیاں جیہڑیاں معاشی توانائیاں نیں نا، اوہ ہل جان گیاں۔ اوتھے قیمتاں اور سپلائی جیہڑے نا اوہ دباؤ چ آئے گی اور مزید متاثر ہوئے گی، کیونکہ تیل مہنگا ہوندا ہے تاں صرف تیل مہنگا نہیں ہوندا، ٹرانسپورٹ وی مہنگی ہوندی ہے، بجلی وی مہنگی ہوندی ہے، صنعت دے اخراجات وی ودھدے نیں، درآمدی بل وی ودھدا ہے اور بالآخر عام آدمی دی جیب دے اُتے وی اثر پیندا ہے۔ لیکن کہانی جناب والا ایتھے ختم نہیں ہوندی کہ بھئی تسی کہو کہ بھئی ایتھے ہن فل سٹاپ لگ گیا۔ نہیں، ایہہ ڈاٹ ڈاٹ ہے، کہانی چل سٹ چل ہے، کیونکہ ایسے دوران شام دے وچ اک ہور خطرناک پیش رفت ہو گئی، جنہے اسرائیل اور ترکی نوں لیا کے کھڑا کرتا اک دوجے دے سامنے۔ اسرائیل نے شام دے شمال مغربی علاقے دے وچ ابو الظہور ایئر بیس دے اُتے حملے کیتے۔ رپورٹس ایہہ دسدیاں پئیاں نیں کہ اٹھ اسرائیلی فضائی حملیاں دے وچ ایئر بیس دے رن وے اور سٹوریج تنصیبات نوں نقصان پہنچیا۔ اور اسرائیل دے ولوں وی بعد دے وچ ایہہ موقف سامنے آیا کہ خدشہ سی کہ ترکی شام دے اس ایئر بیس دے اُتے آپدی فوج تعینات کرن دا منصوبہ بناندا پیا ہے کہ ساڈی فوج آ جاوے ایتھے۔ اور اسرائیل نے ایہنوں آپدی سلامتی واسطے خطرہ قرار دتا ہے۔ ترکی نے اسرائیلی کارروائیاں دی شدید مذمت کیتی ہے اور اسرائیلی موقف نوں مسترد کیتا ہے اور انقرہ دا کہنا ہے کہ شام دی سرزمین دے اُتے اس طرح دے حملے خطے دے وچ امن نہیں لے کے آ سکدے، بلکہ مزید عدم استحکام پیدا کرن گے۔ انٹرسٹنگ گل ایہہ ہے کہ اس واقعے دے اُتے امریکہ دے ولوں وی اسرائیل دے واسطے اک نسبتاً سخت جیہی زبان استعمال ہوئی ہے اور امریکی نمائندے نے ایہنوں غیر ضروری کشیدگی قرار دتا ہے کہ بھئی ایویں خواہ مخواہ شروع ہو گئے تسی۔ واشنگٹن ہن اسرائیل، ترکی اور شام دے درمیان اک ایسا رابطہ نظام بناؤن دی کوشش کردا پیا ہے کہ جیہدے وچ مستقل طور تے اُتے کسے فوجی غلط فہمی یا کوئی براہ راست تصادم جیہڑا ہے اوہ نہ ہووے اور اوہنوں روکیا جاوے۔ اور جناب والا، ایہی اوہ مقام ہے جتھے صورتحال واقعی خطرناک ہو جاندی ہے، کیونکہ ترکی کوئی عام علاقائی ملک نہیں ہے، اوہ نیٹو دا رکن وی ہیگا ہے اور شام دے نال براہ راست سرحد وی رکھدا ہیگا ہے۔ دوجے پاسے اسرائیل شام دے وچ آپدی سیکیورٹی دے نام دے اُتے مسلسل کارروائیاں کیتی جاندا ہے کہ بھئی مجھے بڑا خطرہ ہے اور ڈر ہے۔ ہن اگر ترکی شام دے وچ آپدے فوجی اثر رسوخ نوں ودھاندا ہے اور اسرائیل ایہنوں اپنے واسطے خطرہ سمجھدا ہے، تاں دوناں دے درمیان براہ راست مزید کشیدگی ودھ سکدی ہے۔ یعنی اک پاسے ایران اور امریکہ دے درمیان کشیدگی، دوجے پاسے ہن کی کریے، ایران اور خلیجی ریاستاں دے تعلقات اوہ وگڑی جا رہے نیں، تیجے پاسے آبنائے ہرمز دا بحران اور چوتھے پاسے شام اور اسرائیل اور ترکی دے مفادات دا ٹکراؤ۔ ایہہ سارا کچھ اگر تسی دیکھو تاں وی ایہہ الگ الگ جیہڑے بلاکس نیں، الگ الگ واقعات دکھائی دیندے پئے آ، لیکن حقیقت دے وچ ایہہ اک ہی وڈے علاقائی بحران دے مختلف حصے وی نیں۔ سب توں اہم سوال ایہہ ہے کہ آخر اس بحران دا اختتام کتھے ہوئے گا؟ کی امریکہ اور ایران دوبارہ مذاکرات دی ٹیبل دے اُتے آ کے بہن گے، گل بات کرن گے یا نہیں؟ کی ایران آبنائے ہرمز نوں دوبارہ مکمل طور دے اُتے کھولن واسطے منے گا یا نہیں؟ کی امریکہ آپدیاں جیہڑیاں پابندیاں نیں اور ناکہ بندیاں نیں، انہاں دے حوالے دے وچ کوئی رعایت، کوئی گنجائش دے گا یا نہیں؟ کی امارات اور ایران دے درمیان تجارت دوبارہ بحال ہوئے گی کہ نہیں؟ اور سب توں ودھ کے پتہ کی ہے؟ سب توں ودھ کے ایہہ ہے کہ کی شام اک ہور علاقائی محاذ بنن توں بچ جائے گا؟ فی الحال اشارے زیادہ تاں حوصلہ نہیں دیندے پئے۔ ایران کہندا پیا ہے کہ آبنائے ہرمز امریکہ دیاں شرطاں جیہڑیاں نا، اوہ منے گی نہیں۔ اوہ پہلے اپنیاں شرائط ایران اپنیاں پوریاں کرے گا، امریکہ نوں مننیاں پینگیاں ساڈیاں شرطاں، فیر کھولاں گے۔ امریکہ دوجے پاسے دباؤ جیہڑا نا اوہ گھٹ کرن واسطے، جیہڑا اوہ تیار کرن واسطے نظر نہیں آندا پیا کہ دباؤ گھٹ کرے، کیونکہ اوہ مننا نہیں چاہندا کہ یار میری شکست ہوندی پئی ہے۔ جد کہ اسرائیل اور ترکی دے درمیان شام دے معاملے دے اُتے اعتماد دی وی کمی مسلسل ودھدی پئی ہے۔ اور اس پوری صورتحال دے وچ اک چیز بالکل واضح ہیگی ہے کہ جنگ صرف میدان جنگ دے وچ نہیں لڑی جاندی۔ جنگ دا اثر بندرگاہواں دے اُتے وی ہوندا ہے، تیل دیاں قیمتاں دے اُتے وی ہوندا ہے، بینکنگ دے اُتے وی ہوندا ہے، تجارت دے اُتے وی ہوندا ہے، عالمی سفارتکاری دے اُتے وی ہوندا ہے اور عام بندے دے کچن دے اُتے وی ہوندا ہے، بجٹ دے اُتے وی ہوندا ہے۔ اج اگر ایران اور امریکہ آبنائے ہرمز دے اُتے اک دوجے نوں دباؤ دے وچ لیاؤن دی کوشش کردے آ تاں ایہدا اثر ہزاراں میل بیٹھے بہت سارے ملکاں دے اُتے وی پیندا پیا، جو اس جنگ دا ہر حصہ ہی نہیں ہیگے، جو اس جنگ دے حق وچ ہی نہیں ہیگے۔ اگر تیل مہنگا ہوندا ہے تاں one and only top of the list Pakistan, جیہدے درآمدی ملک واسطے وی بہت سارے مشکلات پیدا ہو جاندیاں نیں۔ اور اگر عالمی شپنگ متاثر ہوندی ہے تاں درآمدی اشیاء مہنگیاں ہو سکدیاں نیں۔ اور اگر بحران مزید پھیلدا گیا تاں دنیا واسطے ایہہ خطرہ بہت وڈا بن جائے گا۔ ایہہ اک محدود جنگ جیہڑی اوہ کئی محاذاں دے اُتے پھیل جائے گی۔ اس واسطے ضرورت جیہڑی ہے نا، اسی چیز دی ہے کہ اس حملے نوں اور اس جنگ نوں روکیا جاوے۔ اصل جنگ ایہہ وی ہے کہ کون پہلے معاشی اور سفارتی دباؤ دے سامنے جھکدا ہے۔ ایران آبنائے ہرمز نوں آپدے سب توں وڈے دباؤ دے آلے دے طور تے استعمال کردا پیا اور ایہدے نال نال امریکہ اقتصادی اور عسکری دباؤ دے ذریعے ایران نوں پچھے ہٹاؤن دی کوشش کردا پیا۔ خلیجی ممالک آپدے آپ نوں اس تنازعے توں محفوظ رکھن واسطے سخت فیصلے وی کردے پئے نیں اور شام اک واری فیر وڈی طاقتاں اور علاقائی طاقتاں دی جیہڑی رسہ کشی ہے، اوہدا میدان بندا ہویا وی نظر آ رہیا ہے۔ اگلا قدم کون چکدا ہے؟ سب توں وڈی گل ایہی ہے کہ اگلا قدم مذاکرات ول کون چکدا ہے یا اک ہور محاذ جنگ دے ول ہوئے گا؟ کیونکہ اس ویلے مشرق وسطیٰ دے وچ سب توں خطرناک چیز صرف میزائل نہیں، بلکہ اوہ غلط فیصلہ ہے جو اک پورے خطے نوں اک نویں جنگ دے وچ لے کے جا سکدا ہے۔ اور خطہ ایہہ جنگ افورڈ نہیں کر سکدا۔ ایہہ جنگ کسے دے وی مفاد وچ نہیں ہیگی، کسے دے فائدے وچ نہیں ہیگی۔ بہرحال،